عبادت گزار تے تیری مخلوق اندر کوئی نہیں ہوئے گا اللہ نے فرمایا میرے داؤد انج کیویں فرما گئے ہو آؤ میں تانوں اپنی ایک چھوٹی جی مخلوق دا تعارف کرواواں اللہ کریم نے حضرت داؤد نو ایک مینڈک ملایا جنوں ڈڈو بولنے آ مینڈک ملایا پوچھدے نے پیارے خلیل ہاں پیارے داؤد پوچھدے نے پیارے ہاں جی مینڈک کتنی کو اللہ دی عبادت کرنا ہے مینڈک نو اللہ نے بولنے دی طاقت عطا فرمائی قوت گویائی عطا فرمائی مینڈک بول کے کہندا ہے پیارے داؤد جدوں دا میں ہوش سنبھالیا ہے مینوں وی پتہ چلیا کہ میں وی اللہ دی مخلوق ہاں پوری زندگی دے اندر سب تو پہلی مرتبہ اللہ دے ذکر تو غافل ہو کے تہاڈے نال گل کیتی اللہ اکبر اللہ اے جے خلوص اللہ دے نبی روئی پے اللہ کہندے نے اللہ میں کڑے باغ دی مولیاں تیریاں مخلوقاں ایڈیاں ایڈیاں مخلوقاں یعنی ماڑیاں نکیاں نکیاں مخلوقاں وی میرے نالو بہتی تیری یاد کر دیاں نے بہتا ذکر کر دیاں نے میں کیاں اللہ اکبر اللہ میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک صحابی دینے میرے نبی نو آکے عرض کر دینے السلام علیکہ یا رسول اللہ اللہ دے پیارے نبی دے چہرے تے ناگواری دے اثار نظر آئے میرے نبی دے چہرے تے شکنا ناراضگی دیاں ابھریاں پیارے نبی صلی اللہ علیہ وسلم میرے پیارے محبوب پیغمبر نے اپنا چہرہ دوسرے ولے پھیر لیا اس صحابی دا کلیجہ کٹ گیا نال دیاں تو پوچھدا ہے اللہ دے پیارے نبی میرے نال ناراض کیوں ہوئے نے حضرت دے چہرے تے شکنا ناراضگی دیاں گوبریاں نال دے کہندے میاں اور تے کوئی وجہ نظر نہیں آندی اے جو تو سونے دی مندری پائی ہوئی ہے سونے دی انگوٹھی پائی ہوئی ہے اللہ دے پیارے نبی نے مرداں واسطے سونا پاون حرام قرار دیتا ہے اے بندہ اس ویلے انگوٹھی اتار کر کے دور سٹ دیندا ہے تے اللہ دے پیارے نبی دے صحابہ فرما دے نے کہ سونے گھر لے جاندے بیوی پا لویا بچی پا لویا ویچ کے کم لے آندے ہو نبی علیہ السلام نے سٹ جوڑنے دا حکم تے نہیں ارشاد فرمایا سی میرے پیارے محبوب دے پیارے نے فرمایا میں اگ لاواں اس سونے نو جڑا میرے نبی تو مینوں جدا کرے اسی کہنے سونا آ جائے دولت آ جان نبی جاندا ہے تے جاوے رب جاندا ہے تے جاوے اللہ رسول رشتے نے تے رس جان اللہ اکبر یاراں نو منان دے چکر جی پے رہنے آ یاری کدھرے رب نال لا تے ویکھ اللہ دے انعام کیویں ملدے اللہ اکبر اللہ اس واسطے دماغ کرنا چاہنا اللہ تبارک و تعالی اپنی رحمت نال سانو خلوص والی دولت عطا فرماوے اے ویکھو ایک اللہ دے برگزیدہ پیغمبر دا خلوص والے پیغمبر دا تذکرہ ہو رہا ہے ساری زندگی امتحاناں دے اندر گزری ہے تے ہن خانہ کعبہ دیاں دیواراں بلند کر رہے نے تے انداز ویکھو اس انداز نو میں دسیا سی نا اللہ نے اپنا قرآن بنا چھڑیا ہے کہندے نے او اللہ فرما دے نے او اذ یرفع ابراہیم القواعد من البیت و اسماعیل اور جب بلند فرما رہے تھے یرفع رفع رفع نا اٹھانا ہے اٹھانا ہوتا ہے نا ہاں جی اونچا کرنا جدو بلند فرما رہے سن ہاں جی خانہ کعبہ دیاں دیواراں نو کون کون میرا ابراہیم تے اسماعیل اللہ اکبر ہاں جی جناب اے دیکھو وای یرفع ابراہیم القواعد من البیت و اسماعیل تے کہندے کی پیسن ربنا تقبل منا ربنا تقبل منا کہند
دے سن اللہ سونیا ساڈیاں کمزوریاں بنے نا ویکھی ساڈیاں کمزوریاں نو در گزر فرما دیا ہویا ساڈی اس دعا نو قبول فرما لے مانگی رہے نے مانگ رہے نے اللہ کولو ادھر ویکھو جناب کہندے کی نے اننا کا تمہید پہلے بنی جا رہی ہے منتا پہلے کیتیاں جا رہی ہیں کہندے نے اننا کا انت السمیع العلیم سننے والا بھی ہے تے اندر نو جاننے والا بھی ہے اندر دیاں جاننے والا علیم جاننے والا سمیع سمیع سننے والا لگا بے شک تو انتا تو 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 ہی تو ان کا کاف زبر کا میرا بھی تو ہے انت میرا بھی تو ہے اللہ اکبر اللہ ہاں جی ہر معاملے ہر دعا دا سننے والا تے بات ایویں نہیں ریپیٹ کر دتی گئی بس کہندے نے اللہ تو تو ہی تو تو ہی تو اے جے دا ترجمہ ان کا انت انت السمیع العلیم اللہ اکبر اللہ ادھر توجہ فرمانا ذرا ہے جی جناب غور نال بات رو سنیا جے ربنا تقبل منا اگر میرا تیرا بھی ذہن جدا بن جائے خلوص پیش کرے ساری زندگی نیکیاں کردا رہے صدقے کر خیراتاں کر اور مسجداں بنا مدرسے بنا یونیورسٹیاں چلا نیک نیک کم کر رفایا ماں دے اے دے باوجود بھی ہاتھ بن کے جمے پیارے خلیل نے آکھیا تو ہی آکھیا کر ربنا تقبل منا اللہ سڑیاں کمزوریاں بنے نہ ویکھی مولانا محمد رفیق مدن پوری رحمت اللہ علیہ یاد آئے فرمایا کہ جدو تقبل تے پہنچ دے تے ترجمہ کر دے ایک بری تے میں بھی سنیا انہاں دی زبانی اللہ اکبر کہندے سن اللہ سونیا ساڈیاں کمزوریاں بننے نہ ویکھی اکاں نو اٹھ کے سڑیاں عرض قبول فرما یہ پنجابی ہے نا گل سمجھان دا مقصد ہے کہ جی او در گزر اسی نویں ماحول نو اے لفظ بول لینے دا ترجمہ او اے بول دے سن بار کیا اللہ اکبر اس واسطے میں عرضاں لا رہے ہاں توجہ نال بات رو سنیا جے ان کا انت السمیع العلیم خلوص اتنا زیادہ ہے اللہ سونے فرما دینے میرے ابراہیم کی منگنا چاہنا ہے عمر 85 سالہ دی ہو گئی ہے اپنے بیٹے نو لے کے اپنی بیوی نو لے کے شیر خار بچہ ہے دودھ پیندا ہویا بچہ ہے اللہ دے حکم دے مطابق لے جناب لے کے نکلے نے اور کعبۃ اللہ دے اس مقام تے جڑا صفا اور مروا دی پہاڑی دے درمیان ہے جتھے اج کل زمزم دے چشمے ابلے گئے نے سبحان اللہ اس جگہ دل چھوڑ کر کے اللہ دے حکم دے مطابق واپس ہونے ہون لگے واپس مڑن لگے تے بیوی کہندی اللہ دے پیارے نبی پیارے خلیل کے دے سپرد کر کے چلے ہو اللہ دے نبی نیوی پائی تے ٹرے جاندے نے ان سنیا ہی کر دتی ہے اور جناب ہن جی دوسری مرتبہ بیوی کہندی ہے میرے سرتاج کیا اللہ دا حکم ہویا ہے تانوں انہاں نے جاندیاں جاندیاں بغیر پچھا پلٹ کے ویکھیا ہن جی سر ہلا کے اشارہ ہاں دا فرمایا بیوی کہندی ہے جاؤ اللہ دے پیارے پیغمبر جے دے حکم دے مطابق سانو ایتھے چھڑ چلے اللہ سانو ضائع نہیں کرے گا اللہ اکبر اللہ جی جی حضرت ابراہیم علیہ السلام اتھوں نکلے کعبۃ اللہ دے سجے پاس ہوندیاں ہویاں جدر حتیم ہے پر نالا رحمت دا گردا ہے جس جناب حتیم دے اندر او بھی تے بیت اللہ دا حصہ ہے حضرت عائشہ ایک واری عرض کردیاں نے سونیا میں بیت اللہ چ داخل ہونا چاہنی ہاں آپ نے پکڑ کے حتیم والی جگہ تے کر دیتا آپ نے فرمایا اے وی بیت اللہ دا حصہ ہے اس پاسوں سجے پاسوں گزر دیا ہویاں اگے جبلے
کعبہ آندا ہے آندا سی بلکہ ہن تے آندا تے ہے ہی نہیں جبل تے رہ ہی نہیں اوتھے تے رہندے پے بھی نہیں کیوں جی کبھی تاریخ دسے گی کہ مکے اندر پہاڑ ہوندے سن تاریخ دسے گی ہن تے پہاڑ سارے پہاڑاں دے اوتے جناب کرینا لگیاں ٹھک ٹھک کٹر پورا مکہ ہی اللہ اکبر اللہ جبل کعبہ وہ جبل کعبہ نالوں کئی گنا زیادہ بلند اوتھے اس وقت بلڈنگا بنی پئی ہیں اللہ ہندا سی جبل کعبہ جے تھوڑا جا نمونا رہندا ماڑا جا اودا حصہ او وی میرے گل ودو سال ہو گیا مینوں گیا نو ختم ہو گیا ہوئے گا ادھر ویکھو نا جناب اللہ اکبر ادھر ویکھنا دا نا جبل کعبہ دی او ٹندر ہو کے بڑا اونچا پہاڑ سی اوتھوں کعبہ نظر نہیں آندا نہ بیوی بچے نظر آ رہے نے نہ کعبہ نظر آ رہے ہے بس او ٹندر ہوئے تے بیت اللہ وال منہ کر لیندے نے تے کہندے کینے ربنا ربنا اے نا جمعہ ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم الله أكبر كأنني الله سوني ساڑي رب جي الله سوني میں اپنی بیوی تے اپنے بچے نو غیر زی ذرا وادی اندر جتے نہ کھا نہ کھا دی تڑ نہ آدم ذات نہ مونس نہ غم خار دور دور تک سبزا نظر نہیں آندا اللہ سوڑے میں اپنی بیوی بچے نو اتے چھڑ کر کے جا رہے ہیں اللہ جی مگر کوئی بات نہیں کھا بے شک نہیں ہے آدم آدم ذات بے شک نہیں ہے کوئی مونس نہ غم خار غم بنانے والا کوئی نہیں ہے غیر زی ذرا وادی تے چٹیل میدان ہے مگر اللہ سونے میں خوش ہاں حکم دیتا ہے ایک وہ جی جگہ تے تبیت کل محرم تیرے گھر تے گوانڈی تے ہیں اللہ میں نو پروائی نی اور کی کہنے ربنا یقیم الصلاة اللہ سونیا نماز پڑھ دے رہن فجعل افئدة من الناس تهوی الیہم اللہ سونیا اللہ جی او لوگان دے دلاں نو ادھر مائل فرما دے کھچے چلے آن رانا صاحب کھچے چلے نہیں آندے ادھر ویکھنا ذرا ہاں جی کس طریقے نال ہر بندہ ہی تڑپدا تے ترسدا ہے جڑا جا کے آ جاندا ہے جیں مچھلی پانی تو باہر تڑپدی ہے تڑپدا ہے انج پھڑکدا ہے اور جڑا نہیں گیا او بیچارا ترسدا ہی ہے اللہ ترسدیا تے تڑپدیا نو بار بار سونے گھر دیاں زیارتاں نصیب فرما اللہ اکبر اللہ اللہ میرے پیارے ویر ان جناب اس طریقے نال اللہ دے حضور عرض لاں دے نے کہندے اللہ فجعل افئدۃ تن من الناس تغوی الیہم مائل کر دے لوگاں دے رڑ کیوں جی کیویں دعا اللہ نے سنی ہے ہر بندہ ہی ترسی جاندا ہر بندہ ہی ادھر نو مائل ہے کیوں جی مزدوریاں کر کر کے پیسے جوڑ جوڑ کے اتے اللہ ساڈے حکمراناں نو سمجھ عطا فرمائے او کافر ہو کے انڈیا دے کافر ہو کے حکمران لیکن مسلماناں نو ایڈا ریلیف دیندے نے اسی جاننے ہاں نا اوتھے او کہندے نے سانو مفت وچ ہی اج ہوندے پینے ہاں جی مفت وچ ہی سانو جناب عمرے ہوندے پینے اللہ اکبر اتنا ریلیف ہے ساڈے مسلماناں نو اللہ ہی ہدایت عطا فرمائے اے آئے دن جویں جناب روزیاں دا سیزن آندا کرائے مہنگے بھئی ویزے مہنگے خرچے مہنگے اللہ اکبر اللہ اے انہاں نو انہاں دا کوئی پرسانے حال نہیں انہاں نو اللہ دے علاوہ کون پوچھ سکدا کسے نو پر کیا او اللہ ویکھو توجہ فرماؤ میں کہنا ہر بندے دا ہی دل ترسدا تے تڑپدا اے نال کہندے نے اللہ سونیا اگلی بات اے وارزقهم من الثمرات اللہ ایتھوں دے رہن والے نو وارزقهم ہم ان کو ایتھوں جڑے بھی ایتھوں رہن ایتھوں دے رہن والے ان قیامت تک دعا ہوگی یار ایڈا فراخ دل ایڈے فراخ دل جڑا بندہ مخلص ہوے حاسد نہیں ہوندا حسد والے بندے دا تے کام ہے نا سڑی سڑی جاندا ہے حسد کری ہائے ہائے اونوں کیوں مل جائے او کیوں اچھا ہو جائے او کیوں نیکی او کیوں اونوں کیوں اللہ دی رحمت تے نعمت مل جائے نہیں نہیں ادھر ویکھو اللہ دے ابراہیم پیغمبر خلیل پیغمبر کتنے فراخ دل نے کتنے حسد تو پاک انہاں دا دل نے سارے جان واسطے دعا کر دے سبحان اللہ جیڑا بھی آئے اللہ سنیا وارزقهم
اللہ سونیا تیرے پیغمبر دا ایڈا بڑا تیرے تے اعتماد ہے اوتھے سال سال گزر جاوے بساوکات بارش دی بوند نہیں ڈگدی کیوں جی سالاں دے سال گزر جاندے نے سکے پہاڑ پے نے خشک پہاڑ پانی دا کدھرے قطرہ نظر نہیں آندا انہاں پہاڑاں چ پھل کتھوں ہون گے درخت کتھوں ہون گے اللہ اکبر اللہ یقین ایڈا بڑا کہندے نے اللہ سونیا مینوں نہیں پتا میں تے منگن والا تو دین والا منگنا میرا کم دینا تیرا کم ترلے پانا میرا کم اونا ترلیاں نو پھڑ پھلانا تیرا کم جوڑیاں پھیلانا اللہ تیرے خلیل پیغمبر دا کم میں جھولیاں بھر کے لوٹانا عرش والیا تیرا کم میں گڈا مضبوط عقیدہ ہے کہندے نے اللہ سونیا یہ نہیں پتا مینوں اللہ اکبر بندہ پوچھے پیارے ابراہیم پانی تے نظر نہیں آندا سکے پہاڑ نے پھلاں چ رزق کتھوں ملے گا یقین ایڈا پوتا سی تے دعا کر رہی وارزقہم من الثمرات دعا ہو گئی پھر اللہ نے انج دعا قبول فرمائی ڈائریکٹ میں چمٹتی جا رہی ہیں عرشاں دے نال ہوں ویکو پہاڑ اتنے اوے ہی کیوں جی اور اسی طریقے نال پانی اتنے نہیں لبدا ہے جی بارشاں نہیں پیندیاں کدی کدے ہو گیا سالاں دے بعد لیکن یہ باوجود بھی سمندری والے لان گے باغات کوٹ مومن والے لان گے باغات سرگودے والے کیوں جی دنیا دے ہے جی ملکاں دے اندر سوات والے باغات لان گے کیوں جی بڑیاں بڑیاں پیاریاں جگہ تے تے سب تو پیارا تے بیسٹ تے تازہ بتازہ فروٹ تہانوں اتھوں ملے گا ریا کھویا جڑے لان والے انہاں نوں ریا کھویا ڈگیا ڈڈیا اسی ساڈے واسطے اللہ اکبر اوتھوں دے رہن والے نوں اللہ نے پوری دنیا چ ایسے نظام بنا تے اللہ سونے نے پیارے ابراہیم دی دعا نوں قبولیت دا جامعہ پہنایا اللہ اکبر اللہ اعتماد ہوئے تینج دا ہوئے اللہ سانوں نہیں پتا ایکو ہی وجہ سی نا کہ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام جدو ہجرت کر کے جا رہے سن جاندے جاندے کہندے 85 سال دی عمر ہو گئی ہے جاندے جاندے کہندے نے قال انی ذاہب الى ربی سیدی رب دے حکم دے مطابق جا رہے ہیں جلد کر کے اللہ میرے واسطے کو راہ کڈے گا جاندیا جاندیا کہے رب اب لی من الصالحین اللہ سونے نے پتر دے دے کتنی عمر چ 84 سال دی عمر پتر پہ منگتے نے اللہ اکبر منگیا ایک تے اللہ نے دو عطا فرما چھڑے اسماعیل بھی عطا فرمائے تے حضرت اسحاق بھی عطا فرمائے دو پتر دیتے نا حضرت ابراہیم علیہ السلام مختصر گل لمبی گل تے ایتھوں تک ساڈی دو گھنٹے لگ جاندے نے کیوں جی ادھر ویکھنا ذرا ہاں جی کہندے کی نے الحمد لله الذي وهب لي على الكبر اسماعيل واسحاق شكر اس ذات دا جس اللہ نے بڑھاپے دے اندر مینوں اسماعیل تے اسحاق عطا فرمائے ان ربی کدرے ربانا تقبل ربانا ربانا کدرے کہنے ان ربی لسمیع الدعاء ایک بندہ کہتا ہے میں نے فرق کی اے لام نو اگر ذرا لمبا کر کے پڑھ لیا جاوے زبر نو تے کی فرق پیندا ہے اے دیکھو میں اتنا ہی فرق سمجھا دیواں باقی گلاں بعد چ ہوندیاں رہن گیاں کہ ان ربی لسمیع
لسمی ادا من لا لام زبر لا اللہ ضرور بزرور تو میری دعاواں دا سننے والا ہے اگر انج پڑھیا جا لا سمی الدعاء پھر دا من الٹ بندا ہے اللہ بے شک تو میری دعاواں دا سننے والا نہیں ہے زمین اسمان دا فرق پے گا کی منگیا تے کی دتا تے کی لیا کیوں جی اللہ پہ کہی جاندا اللہ تو میری دعاواں دا سننے والا نہیں تے اوویں پڑھنا تے اوویں پڑھنا تسی بھی آکھنا واہ جی واہ سادا قران پڑھیا ہے جی زبر نو پتہ ہے مولوی پڑھ تے مولوی او دے نال نال اشتہار تے کاری لکھیا ہوندا ہے کہندے کی نے اگے جی ان صلاتی ونسکی ومحیایا پیش نو ایڈی لمبی لے جاندے نے ہے جی مولوی ساڈی کاریاں دی اوتھے پیش ہی نہیں جاندی اللہ اکبر اللہ ایڈی دور پیش نو لے جانا یہ کوئی طریقہ نہیں جڑا بندہ 6-7 سال مدرسے پڑھ سکدا ہے کیوں جی 6 مہینے بیٹھ کے کسی کاری دے کول قران دے لفظ سے تے نہیں کر سکدا نہیں کرنے ساری زندگی مذاق دا نشانہ بنیا رہنا ہے اللہ اکبر ادھر ویکھ لاں میں عرضا لا رہا سا کہ اللہ دے پیغمبر نے دعا کیتی اللہ کول پتر منگیا اللہ نے دو دے چھڈے شکریہ دا وال سکھا دے گئے مولانا ابراہیم خادمی تے دا ترجمہ کر گئے نے نا فرماندے نے جے تے وے تے دیندا اللہ نی تو اسے تے رکھ تسلانی مولانا ابراہیم خادم اللہ اکبر انہاں دے آ 3-4 دن پہلے ہن جی پوتے فوت ہو گئے نے پوتے کراچی دے اندر کام کردے سن انہاں دے جناب چھوٹے بھائی نے جناب جڑے ہن جی جنہ فوت ہون والے دے قاری دلوارس نے دعا دی درخواست کیتی ہے مولانا ابراہیم دا نام یاد آیا ورنہ ذہن چ آ گئی ہر بندے دعاواں دی درخواست بہت کیتیاں نے اگر میں ادھر ذہن کر دیتا تے پھر میں بیان نہیں کر سکاں گا اس واسطے سارے واسطے اجتماعی دعا کران گے اللہ انہاں فوت ہو جان والے دی مغفرت فرمائے اللہ تمام بیماراں نوں شفائے کاملہ اجلا عطا فرما دے ادھر ویکھے نا کہندے کی حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ دے برگزیدہ پیغمبر کہندے ہیں الحمدللہ الذی وقب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء تیرا ہو جائے گا بیڑا پار نی ایک دن مر جائیں گی اللہ باز نہ غیر بکار نی ایک دن مر جائیں گی جد موت آوے تقدیران دی اوتھے لت نی اڑ دی ویران دی میرے نال بولیاں بدل گئیاں اوتھے لت نی اڑ دی ویران دی ویران دی کیوں جی ویر جنوں کہے گا کوئی بندہ لڑے گا اوتھے لت نی اڑ دی ویران دی نہ زور ورا امیران دی جد کھچ لیندا ہے رب تار نی ایک دن مر جائیں گی اللہ باجواں غیر بکار نی ایک دن مر جائیں گی کتے پتر دتی جاندا اے کتے دھیاں ہی دھیاں اتاندا اے کتے رلویں بارش باندا اے کئی لیاں ہے انکار نی ایک دن مر جائیں گی اللہ باجل غیر بکار نی ایک دن مر جائیں گی الحمدللہ الذی وقب لی علی الکبر اسماعیل و اسحاق اللہ اکبر اللہ ادھر ویکھو درا کیویں ربنا تقبل منا ادھر ویکھو کیویں دعاواں اللہ سندا ہے ایک ویری حضرت پیارے تا سلیمان پیغمبر بارش دی دعا واسطے نکلے ساتھیاں نوں نال لے کے گراؤنڈ اندر جائیے میدان کھلے میدان چ اللہ کولوں بارش دی دعا کریے
رستے دی اندر ویکھیا ایک اچھی اونٹی جنوں کیڑی بولنے آ اے اپنے ہاتھ آسمان والے اے دے ہاتھ لتائی کوئی چیز نہیں نا ایویں الٹیاں ہو کے اپنے اللہ کے دعا کردی پئی اے کہندی اللہ میں وی تیری مخلوقاں باویں چھوٹی جنی مخلوقاں رہائی تڑپ گئی اللہ تیری چھوٹی جی مخلوق اللہ دے نبی نے سنیا کیوں جی حضرت سلیمان پیغمبر نو اللہ نے نا ساری مخلوقاں دی بولیاں سکھائیاں واہ جی واہ اینو کہندے نے رب اینو کہندے نے جی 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 اللہ نے بولیاں سکھائیاں سنی آواز تے سمجھ گئے اللہ اکبر اپنے ساتھیاں نو کہندے نے ساتھیو واپس چلے چلو مڑ چلو واپس تساں کسے اور دی دعا نال پانی پلا دتے گئے ہو پانی پلا دتے گئے تے نہیں سن یعنی کی مطلب بارش بسی تے نہیں سی تے کہندے نے تسی ہور کسے دی دعا نال پانی پلا دتے گئے ہن تانوں دعا منگن دی لوڑ اے دا کی مطلب اس چیونٹی دے انداز نو کیا جی او جویں ایڈی عاجز ترین مخلوق اللہ دی او دے انداز نو ویکھیا الٹیاں ہو کے اپنے رب اگے روندی پئی اے او دے آنسواں نو ویکھیا تے جملیاں نو ویکھیا اور حضرت سلیمان پیغمبر نو یقین ہو گیا انج دے رونے نو انج دے آنسواں نو اللہ کدے خالی موڑدا ہی نہیں کنیاں مخلوقاں دا نال ہی سر جانا ہے اعتماد اللہ دی ذات تے واپس ہو گئے اور ساتھی نال والے دستے نے اجے گھراں چ نہیں داخل ہوئے ویکھیا تے چم چم بارش وسن لگ گئی کے بارش نال پھر کراں جدا پھر تازہ لگاؤ جی جی ادھر ویکھنا ربنا تقبل منا ایک دن چھوٹی جی چونٹی چونٹی ایویں پیر دا ٹکڑا چگی پھردی ہے چھوٹا جیا ایویں پیر دا پھورا چگی پھردی ہے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دے نہیں حضرت اسماعیل دے سامنے نہیں حضرت داؤد دے سامنے نہیں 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 حضرت سلیمان پیغمبر دے سامنے چونٹی ایک ٹکڑا لے کے آئی ہے اللہ دے نبی نو آکھدی ہے پیارے محبوب اللہ دے پیغمبر سلیمان جی میرا تحفہ قبول فرما لو اللہ دے نبی او چھوٹا جا بیر دا پورا ویکھ گدرے چونٹی ایکڑا تحفہ ہے جڑا تو چکی پھرنی مسکرا پے نا چونٹی کہندی اللہ دے نبی جی اس تحفے بلے نہ ویکھو میری محنت بنے ویکھو لوکاں دے قدماں چوں بچدیاں بچاندیاں پتہ نہیں کِنی ویری موت دے منہ چوں بچ کے انیاں وقتاں نال تواڈے تک پہنچیاں ہاں جی میرا ہاں جی مینوں اتنی گل دسو پیارے پیغمبر جی سلیمان پیغمبر کیا تسی اللہ دیاں ریاضتاں عبادتاں تے محنتاں اودیاں شایان شان کر سکدے ہو اللہ دے نبی روئی پے کہندے نے چونٹی کون ہے جڑا اللہ دی عبادت دا حق ادا کر سکدا ہے چونٹی کہندی اللہ دے نبی جی جویں تسی آکھدے ہو میرے وی پیار تے محبت دی لج رکھ لو میرا توبہ قبول فرما لو اللہ دے نبی نے فرمایا چلو تیرا توبہ قبول ہے مگر میں اپنے حضوروں کدی کسی نو خالی نہیں جان دیندا کچھ نہ کچھ دے کے گھلن دا دیاں چیوٹی کہندی اللہ دے نبی میں تسی کی دے سکتے پیغمبرا دی سنت ہے نا تو گفٹ لے کے آوے کو والدا تھوڑا پتا والدا انہاں نوں وی دے دیو ایتھے اسیاں جڑے آ جناب اسی آواں گے تے کی دیو گے پٹی صاحب نہیں سمجھ نہیں آ رہی اسی آواں گے تے کی دیو گے تسی آؤ گے تے کی لے آؤ گے واہ ہر ویلے اپنے ٹائم دا ہی خیال ہے پیغمبر نے پیغمبر رانا صاحب حاجی عمر طارق صاحب پیغمبر نے اللہ دے پیغمبر سبحان اللہ جڑے کچھ
نہ کچھ بلدہ توبہ لے کے آن والے نو دین دینے سبحان اللہ سبحان اللہ پر مولویاں نو اس قابل تسی بنایا ہی کوئی نہیں چند مولوی نے جڑے ہیں جی مولوی تواڈے اوچارے دی روٹی نہیں پوری ہوندی تواڈی تنخواہاں تے محتاج ہر ویلے منتا ترلیاں تے اپنے امام تے تسی اے جے رکھے ہوئے نے جے گدرے خمس دیو نا پنجواں حصہ مولویاں نو جے مولانا محمد حسین شیخ پورے نے کہا سی ایک بندے نے کہا مولوی صاحب تسی پیسے بڑے لیندے ہو او فرمان لگے ہیں جی جے تے تو ابو جہل دی لڑی جوئے تے میں تینوں مفت 3 گھنٹے میں آواز سناواں گا جے صدیق اور عثمان نال تیرا تعلق تے اپنا گھر گونج کے میرے قدماں چھٹنا پے گا اللہ دی قسمیں ہوتے وہی سن بندے ہیں اللہ اکبر اس قابل اپنے خطبانو اپنے علمانو بڑھاؤ کوئی بندہ آندا ہے جی بچے بھوکے بیٹھے ہیں آٹے دی لوڑ وہ آٹا دے سکے وہ تیرا محتاج ہے انہیں بچارے نے ہر ویلے تیری آستے رہندا ہے روٹی آٹے دی تے کس طریقے نال کسے دا کچھ کر سکدا ہے اللہ اکبر پیغمبر سن پیغمبر کہنے نے کچھ نہ کچھ دے کر کے گلن دا دیاں میں اپنے حضوروں کدی کسے نو خالی نہیں موڑیا خالی نہیں جان دیتا کیوں چوٹی آگ دی اللہ دے نبی جی تسی ویلو کی دے سکتے ہو حضرت پیارے جناب پیغمبر سلیمان فرما دے نے بولی کیڑی مانگتے سہی میں تینو دیواں مانگتے سہی نہ پہلے کیڑی کہن دیئے اچھا میں مانگ لیا تے تسی دیو کیڑی کہن دیئے زد فی رزقی زد فی عمری میرے رزق دے دانے بتا دیو اور میری زندگی دے دھاگے نو لمبے فرما دیو اللہ دے پیغمبر روئی پے کہندے نے کیڑی میں تے اپنے رزق نو بتا لینے دی طاقت نہیں رکھ ہن تے ہر ہر شہر چ بنائے ہوئے نے نا داتا سارے شہراں چ تسی اسی لوگاں نے بنائے نے ویکھو نا اللہ اکبر پیغمبر سی پیغمبر کہندے نے میں تے اپنے رزق نو بتانے دی طاقت نہیں رکھدا ہن تیرا رزق کیویں بتا سکنا اپنی زندگی دے دھاگے لمیاں نہیں کر سکدا اپنے ساہ نہیں اک دو بتا سکدا تیری زندگی میں کیویں بتا سکنا کیڑی کہندی ایہو ہی تے گل پیغمبر میں کہندی ساں اطلب کل الخوائج مل پیش کریے پیغمبر کہندے نے کیڑی عقیدہ تے میرا بھی ایک ہوئی ہے جی میں تے بکتی طور تے بات میرے ذہن میں جو نکل گئی میں تینوں میں سمجھیا او چیز منگے گی کیڑی جیڑی چیز دا میں مالک ہاں تو مانگی او چیزا نہیں ہے جنہ دا میں مالک ہی نہیں ہاں کہندے نے عقیدہ میرا بھی ایک ہوئی ہے بے شک اطلبی کل الحوائج مل پہلے دو جملے اپنے وعدے دے مطابق باقی چیزاں پھر اللہ الصمد مولا پاک تیری ذات کر دی تعریف عوام دن رات اللہ الصمد مولا پاک تیری ذات ہاں جی واحد لا شریک مولا تیرا اے مقام قہار تے غفار مولا سونے تیرے نام غفور تے شکور مولا تیری یہ صفات اللہ الصمد مولا پاک تیری ذات ٹھہرو بیٹھو اللہ الصمد مولا پاک تیری ذات واحد لا شریک مولا تیرا اے مقام قہار تے غفار مولا سونے تیرے نام غفور تے شکور مولا تیری یہ صفات اللہ الصمد مولا پاک تیری ذات نہ کوئی تیرا باپ بیٹا نہ کوئی تیرا ہمسر میرے مولا علی شان بڑا تیرا در کر دی تعریف عوام دن رات اللہ الصمد مولا پاک تیری ذات اگے میں عرض کیتا جی تھما پلا مولا تو ٹکائے آسمان پیدا کیتے اللہ جی تو جن انسان جانے بید دلان دے تے ذرا ذرا بات
اللہ سمال مد مولا پاک تیری ذات او اللہ احد مولا اچھی تیری شان تعریف لے یعقوب نو عطائی تو زبان احسان ہی احسان تیرے اوپر مخلوقات اللہ سمد مولا پاک تیری ذات اگلی گل سنو اللہ تیری رحمت دی سانو بڑی لوڑ سونے گھر تیرے وچ آندی نہیں کوئی تھوڑ تو ساڈے زاری بات لی جان دا حالات اللہ سمد مولا پاک تیری ذات اللہ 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 تن چنگا سانو لگدا اے تیرا دربار کر دے معاف جڑے آئے گناہگار آمین کہہ دو اللہ چنگا سانو لگدا اے تیرا دربار کر دے معاف جڑے آئے گناہگار بہانے جاسی تے استفراق دلی حضرت ابراہیم علیہ السلام تو سکھیے اللہ چنگا سانو لگدا اے تیرا دربار جی کر دے معاف جڑے سن دے گناہگار جتھے جتھے پوری دنیا سن رہے نے نا اسی سارے واسطے دعا کرنے اللہ سارے نو معاف کر دے بہانے نال معاف کرے سونی تیری ذات اللہ سمد مولا پاک تیری ذات اللہ اللہ چنگا سانو لگتا ہے تیرا دربار اس دو اگلی بات میرا اللہ میرا مولا تیرا اللہ تیرا مولا پوری دنیا دا بالی ہے ہر انسان سونے رب دا سوالی ہے نکے بٹے سارے آندھی سنتا ہے بات سارے آندھی سنے گا اللہ کریم اپنی رحمت فرمائے گا انشاءاللہ لو جی کافی سالاں تو محنت دے بعد کوشش دے بعد الحمدللہ ثم الحمدللہ اللہ نے حرم پاک دے اندر بیت اللہ دے سامنے آنسواں نال جڑیاں دعاواں ہوئیاں سن اللہ نے دعاواں نوں شرف قبولیت نال نوازیا اور اج اس الحرمین یونیورسٹی دا گلشن حرم دے اندر افتتاح ہویا ماشاءاللہ ہن تسی آمین کہو گے افتتاح ہو جائے گا تہاڈی آمین تے قیامت تک تسی نہیں ہو گے بے شک اسی نہیں ہوواں گے ساڈا صدقہ جاریہ انشاءاللہ کمپیوٹر ٹھک ٹھک لگے نیکیاں جڑیاں جاندیاں رہن گیاں اللہ دے فضل نال ہر جمعہ اللہ دے فضل نال انشاءاللہ گلشن حرم دے اندر ہوئے گا اللہ دی توفیق دے نال اور باقی ہن تک تہانوں جڑی اتنی کی رپورٹ مختصرے ہے کہ اسیں اے چولی نہیں اسیں پھیرنی اتنا بڑا اجتماع ہے اگر ان دے اندر چولی پھیرن لگ جائیے ادھا پونا گھنٹہ تے چولی اس چ گزر جائے گا تے ویکھو جڑے ساتھیاں نے تعاون کرنا ہے جی او بندہ اونوں کس جرم دی سزا دینی اسیں ادھا پونا گھنٹہ ایتھے بٹھا کے رکھیے جڑے بندے نے تعاون نہیں کرنا بچارا جمعہ پڑھنا آیا ہے جی انہوں کس جرم دی سزا ہے کہ اسی ادھا پونا گھنٹہ بٹھا کے رکھیے باقی مسئلہ ہے ماشاءاللہ جزاکم اللہ میرے جناب ماشاءاللہ اللہ تبارک و تعالی پورا منظور فرمائے میرے بھائی ماسٹر تارو من صاحب ادھر ماسٹر تارو رحمان تشریف لے آؤ اللہ تعالی جزا عطا فرمائے میرے ویریاں نو اللہ پاک لا ادھر آ جاؤ ماسٹر صاحب تسی کھڑے ہو جائے تھے کھڑے ہو جاؤ ماسٹر تارو رحمان صاحب ماشاءاللہ جنہیں ساتھیوں نے بھی تعاون کرنا ہے ایتھے لے آؤ جلدی نال لے آؤ ویکھو اللہ پاک اللہ دے فضل نال انشاءاللہ اے ایتھے ایک ایک مصلے دی جگہ ہے 5000 روپے 5000 روپے ماشاءاللہ جزاکم اللہ ٹھیک ہے 5000 ایک مصلے دی جگہ ہے تے اسیں اے نہیں کہندے کہ کنے ہزار کنے جتنے لوگ ایتھے اتنا بڑا اجتماع ہے میری روحانی ماں بہنا اگر 5000 ایک ایک مصلے دا ہر بندہ عزم کر لوے تے ایسے اج دے جمعے جی جوری صفدر صاحب اج دے جمعے جی گل صاحب انشاءاللہ نہیں ویسے 3.5 کروڑ تہاڈا پورا ہو سکتا اج دے جمعے جی اللہ دے فضل نال انشاءاللہ جزاک اللہ حسن جی جی ہیں اچھا اللہ تعالیٰ انہوں نے فرمائے اللہ بخشے فرمائے ٹھیک ہے بھائی تے دوسری بات یہ ہے کہ جڑے ساتھی دیکھو باہر جتھوں تسی نکلنا ہے ہاں جی اس جگہ تے سامنے ساڈے انتظامیہ والے پرسالے تشریف فرمانے او دے کول جناب ہے جی انہاں نے جناب میز لائے ہوئے نے دوستاں نے اوتھے چ جناب رسید بکا لے کے بیٹھے ہون گے اے جڑے پیسے دتے نے 5000 یعنی ایک مصلے تو اوتے جنہ بھی کو فنڈ دے گا او دی رسید ملے گی تانوں انہاں کولوں جاندے اپنی رسید لے جانا باقی جڑے 1000 2 3 4000
12 ہے 5000 تو تھلے تھلے ہو انہاں کول جمع رہن کے بعد اندر اودی رسید انتظامیہ دی موجودگی اندر کٹی جائے گی میرے بھائی حبیب اللہ صاحب ڈال والے چوہدری حبیب اللہ صاحب تشریف لیان ایتھے قریب انتظامیہ دے دوست تشریف لیان ساڈے کول ماشاءاللہ اللہ تعالی جزا عطا فرمائے جناب ایتھے تشریف رکھو اللہ جزا دےوے اللہ رحمت فرمائے گا انشاءاللہ تے میری رانی ماما بہنا او چھوٹا مجمع ہے او دے وچ چولی پھر سکدیاں نے ساڈے 5-4 منٹ دے اندر اندر فوری طور تے اور میں انشاءاللہ جتھے تہاڈے بچیاں واسطے ایک بہت بڑا رسک لے آئے اتنی بڑی جناب 4.5 کروڑ چوہدری صاحب تے کہندے نے 5 کروڑ تہاڈا بندا پیا سی اندازہ لایا 4.5 کروڑ بنے گا تے پر کہ اتنا بڑا سی رسک لیا اللہ دی مہربانی دے نال تو تہاڈیاں اولاداں انشاءاللہ سی ایس ایس دے امتحان دین گیاں ایتھوں میٹرک وچ سائنس کر کے آن گیاں انشاءاللہ ایک وقت آئے گا جج لگے ہون گے ڈی ایس پی لگے ہون گے اعلی عہدے تے اللہ دے ولی انشاءاللہ نیک لوگ پہنچے ہون گے تے لوکاں دی بیچاریاں دی بھلائی ذوالفقار بھائی میاں ذوالفقار دی صحت واسطے دعا کرنی اللہ تعالیٰ اپنی رحمت نال تندرستی عطا فرمائے اسی طریقے نال جناب اے دعاواں دی درخواستاں نے انشاءاللہ مولانا بشیر احمد صدیقی صاحب بڑے بھائی انہاں دے فوت ہو گئے اللہ تعالیٰ اپنی رحمت نال انہاں نوں جنت چالا مقام عطا فرمائے ایک دوست نے کہندے نے میری والدہ فوت ہو گئیاں نے اللہ تعالیٰ انہاں نوں اپنی رحمت نال جنت چالا مقام عطا فرمائے پیارے بھائیو ایک یہ ہے ایک جدوں نکلو گے اوتھے کپڑا لے کے ساتھی کھڑے ہون گے ہاں جی میرے جناب ایک رومال اوتھے لے کے کھڑے ہون گے ساتھی جنہاں نے بقایا لینا ایک مثال ایک بندہ 1000 روپے دا نوٹ ہے گلے اسی تاں نہیں رکھے کہ گلے دے وچ وہ 4000 روپے دا نوٹ ہے انہیں 100 روپیہ بقایا لینا ہے یا 900 بقایا لینا ہے 1000 روپیہ پر 100 روپیہ دینا ہے 1000 چوں تے وہ بیچارا بقایا کس طرح لے گا اوتھے سی نا جی دو بندے کھڑے کیتے نے جناب وہ کپڑا پکڑ کر کے کھڑے ہون گے اوتھے ڈیوٹی لگ جائے کھڑے ہو جاؤ بھی نماز تو بعد اور جناب اسی طریقے نال نال رشید بکا نے رہ کے بیٹھے ہون گے ایک رشید سٹیج تے ہوئے گی ہاں جی ایتھے پہنچا دیو بیٹا قاری عبدالحفیظ اور دوسری دور سیدھا اتنے جناب جتوں بندے نے نکلنا اتنے لے کے بیٹھ جاؤ ہاں جی ہر بندے نو انشاءاللہ جڑا بندہ ایک مسلے تو اتنے پیسے دے گا ایک مسلے دے 5000 وہ اپنی رسید کٹانا چلا جائے ایتھے جڑا جمع کراوے رسید کٹا لوے بعد اندر جڑے باقی بچ جان گے انہاں دی رسید کٹی جائے گی ساری انتظامیہ جدو اسی گلے رکھ دیاں گے کوئی سانو ازمانا چاہے تے وہ جناب گلے اندر ₹50,000 یا لکھ پا دے وہ ڈیٹ لکھ لوے اپنے کولوں تے کدی مہینے بعد 20 مہینے بعد سال 2 سال 5 سال بعد بلا کے وہ کہے جی فلاں ڈیٹ دا گلے دا جڑا فنڈ سی وہ کتنا ہویا سی ہے مزہ تے تاں ہے نا کہ اس ڈیٹ دا او دے پیسے نال بہتا ہوئے گا رسید کٹی جائے گی تے پھر پتہ لگ جائے گا نا میری انتظامیہ دا ہے اس واسطے اللہ دیندیاں نوں دیندا ہے 2 منٹ واسطے رانا گلزار صاحب اپنی گل سناؤ اقصی مسجد دا جدوں افتتاح کیتا ہے اے او بندہ ہے جڑا ہے جی اے دے کولے 512 روپے آپ سناؤ آ کے ہے جی اللہ اکبر اللہ میں کہ اللہ ہے جی روپیہ دے سینکڑیاں دے اللہ لکھاں دیندا ہے اللہ لکھاں دیندا ہے میرے منہ نکل گیا تے اگے اے گل سنا دے ادھر جی راؤ صاحب السلام علیکم قاری صاحب دا خطاب سی اقصا مسجد بٹالہ کلونی سے میں بھی سنن آ گیا بچیاں دے نال جیب چ 512 روپیے سی تے مسجد دی دوبارہ تعمیر شروع سی قاری صاحب نے جمعہ پڑھایا تے قاری صاحب نے فرمایا کہ اج دا نال مسجد دی خدمت کرو تے تعمیر دوبارہ شروع ہونی ہے تے میرا بھی دل ہے گا سی کہ میں بھی دواں حالات ایسے سی کہ میرے جیب چ اتنے پیسے بھی نہیں سی کاروبار بھی اتنا نہیں سی تے کار بھی نہیں سی پیسے تے قاری صاحب نے کہا جی جو ہے گا اج دے جاؤ اللہ دے حضور یہ دعا ہے گی کہ اللہ لکھاں دے گا تے صحت بھی دے گا تے تندرستی بھی دے گا اللہ نے ادھر آلیا بڑی برکت دیتی وہ 512 ہے گا سی جیب چھتے دل ڈاما ڈول کرے کہ یار ادھر آلیا بچے ہاں بھی کھوانا پیانا دیا دے جمعہ ہے گا تے کی بنے گا لیکن ایمان تازہ کرتا قاری صاحب نے دوبارہ تو سارے ہی 512 دے رہے چند مہینے بعد حساب کیتا تے قاری صاحب نے یہ گل کہ لکھاں ملن گے حساب کیتا تے 512,000 روپیہ بچے اللہ تعالی دی ذات نے اتنی برکت دیتی ہن اللہ نے بہت زیادہ ناز کیتے بچے بھی لائق ہو گئے محنتی ہو گئے تابع دار ہو گئے پھر دا نال دا اوتر جمعہ پڑھ دے چار چک چکاری ساتھ دعاواں دے دے رے تے اللہ نے بڑی دا نال دا برکت عطا فرمائی ماشاءاللہ لو جی اس مرکز نو بھی قائم تے دائم رکھے قیامت آمین سم آمین بھائی سارے ہی اسٹیبل ہو تسی دوست دعا دے لے کو اللہ تعالی قبول منظور فرمائے ویکھو میں اتنی گل
گل کیتی ہے نا اگر جتنا مجمع بیٹھا ہے ہر بندہ عزم کر لے میرے کروڑ روپے نال میں کروڑ دیتا ہے میرے کروڑ نال ہے جی یہ نہیں پورا ہویا 4.5 کروڑ ٹھیک ہے نا جی تسی اگر ایک ایک مصلی کرو گے نا ہر بندہ عزم کر کے جاوے اسی ایک مصلی ہے جی ہر حال چ پورا کرنا ہے 8 دن دے اندر اندر پورا کرن دا عزم کر لو اگلے جمعے تک تے اے سارے پیسے ایک جمعے چ لے جان گے انشاءاللہ تے اگوں تو روزیاں دے وچ عزم یہ کر لے ہر بندہ کہ ایک ایک مصلی دی جگہ دے مصلی دی جگہ مطلب ہے نا 5000 چ مصلی دی جگہ ہے سمجھ آ گئی نا ایک مصلی دی جگہ دے پیسے 5000 نے تے اگلے جمعے روزیاں دے اندر اندر ہر بندہ عزم کر لے کہ میں کوئی 10 مصلیاں دی جگہ دے آئے گا کوئی 100 دی والا بھی آئے گا کوئی بیچارہ بڑی محنت کوشش کر کے اکٹھے کر کے پاسو آسو جن تو مرضی لے کے آوے کوئی بیچارہ ایک مصلی ہی کر سکے گا اگر ایک ایک مصلی دے پیسے ہور یعنی تعمیر واسطے اگر کر دیو تے آ روزیاں تو بعد وڈی تک انشاءاللہ ایتھے 4-5 کروڑ دا ایک بہت بڑا محل بنیا گا ایڈی وڈی جامع مسجد اور 100 مرلے جگہ بنتی پی ہے دو آپ جناب دارا دے درمیان چ جتھے او پہلی عارضی اسی مسجد بنائی ہے ماشاءاللہ سامنے ہے جی اور او دے اگے ایڈی وڈی مسجد بنے گی 4-5 ہزار بندہ نماز پڑھ سکے گا انشاءاللہ اللہ دے فضل نال اتنی بڑی جامع مسجد اتنی بڑی یونیورسٹی اتنا بڑا ادارہ یہ تواڈے دوستاں دی محبت اور تامن نال انشاءاللہ ہوئے گا تے اے اسی تواڈے آن نو زیادہ قیمتی سمجھنے ہاں تواڈے وقت نو زیادہ قیمتی سمجھنے ہاں اس واسطے اسی لمبا کام نہیں کیتا کہ اسی تو ادھا پونا گھنٹہ ایتھے بٹھا کے رکھیے اور جاندے ہویا ساتھی ہر بندہ کوئی بندہ عورتاں چو بچیاں چو چھوٹیاں چو وڈیاں چو کوئی بندہ بغیر کھانے دے نہیں جائے گا سمجھائی بیٹا جڑے دوست گاڑیاں والے نے اگر 5 بندے نے انہاں نوں 6 پیکٹ دینے نے ہاں جی 6 ڈبے ہاں جی کھانے دے ماشاءاللہ بہت پیارا کھانا بنایا ہے اور ہر گاڑیاں چ موٹر سائیکلاں دے اوتے 3 بندے نے تے 3-3 ڈبے دیو جتنے بندے ڈبے شاپر جویں جویں ہوندا ہے دے لیندے جو جڑے باہر دے شہراں چوں آئے نے دور جا کے نہیں مطلب اے کدھرے کھا کے سکدے بہ کے انہاں واسطے اسی ہاں جی ایتھے انتظام کیتا ہے او ایتھے بہ کے کھان گے پنڈال دے اندر ہی رہن گے انشاءاللہ تام دا انتظام ہے انہاں نوں پانی بھی دتا جائے گا بیٹھیاں نوں انہاں نوں کھانا بھی بیٹھیاں نوں ملے گا بہت زیادہ ویلکم اسی کہنے ہاں بہت زیادہ خوشی ہوئی ہے اتنا بڑا اجتماع تہاڈے تشریف لین دی پنڈال کوئی چھوٹا نہیں اللہ اکبر اللہ اجے تک ساڈے بہت سارے دوست ایسے سن کہ جنہاں دی کوئی اچانک فوتگی کوئی اچانک ہسپتال دے وچ اتنے لوگ او ہزاراں دے حساب نال لوگ اجے تک نہیں پہنچ سکے تے برکہ ساڈی سوچ تو پھر بھی الحمدللہ زیادہ اجتماع ہے اللہ تعالی قبول و منظور فرمائے اگلا جمعہ اس کو اگلا جمعہ تے جاندے جاندے بھائی تہاڈی مہربانی انتظامیہ والے ہو جننے پمفلٹ پے نے نا اے بیٹا او پمفلٹ سارے دے سارے دوستاں نو کوئی جناب اے کلنڈر پمفلٹ او سارے دے سارے جو ایتھے پے نے سارے بانٹ دو ٹھیک ہے جو اسلامیہ ٹاؤن نے اگلے جمعے تک تہاڈے او کلیئر ہو جان گے ٹھیک ہے نا او سارے سارے ہر بندہ ایک ایک بھائی دو دو لے کے جاوے لوکاں نو پڑھاوے او دے تے تعارف لکھیا اگوں دے پروگرام نے ساڈے 27ویں رات وی ایتھے انشاءاللہ بہت بڑا مجمع لگے گا 27ویں رات نو انشاءاللہ پروگرام ہوئے گا عید بھی ایتھے انشاءاللہ پڑھائی جائے گی اللہ دے فضل نال جمعے بھی ایتھے ہون گے اللہ دے روزیاں تو بعد دے جمعے بھی بے شک انشاءاللہ چلن گے اللہ تعالی قبول منظور فرمائے الحمدللہ یا علی ذات عظیم صفات سمیع سماعت کبیر شان جلیل القدر رفیع ذکر مطاع الامر جلیل البرحان اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم وقال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين واذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله تعالى اعلى واولى واكبر والله يعلم ما تصنعون صفوا صفوفكم يا جماعه المسلمين الله اكبر الله اكبر اشهد ان لا اله الا الله اشهد ان محمد رسول الله حي على الصلاه حي على الفلاح قد قامت الصلاه قد قامت الصلاه الله
الله اكبر الله اكبر لا اله الا الله آئندہ جمعہ بھئی سیرت علی و فاطمہ انشاءاللہ ہوئے گا اور ماں دی بھی گل ہوئے گی اتنا ٹائم نہیں دوستاں نے رکے لکھے نے کہ ماں دی شانتی بیان کرو ہن 35-40 منٹ اندے چ اتنا چرچ اتنا کچھ بیان ہو سکدا سی اللہ تعالی قبول فرمائے میرے حاجی رانا محمد طارق صاحب فرما رہے سن اجے تک دوستاں نے اعلان کرنا سی کہ 50,000 روپیہ کیڑا دیندا ہے اللہ کون دیندا ہے 2,00,000 دا کون حصہ بندا ہے تسی ٹائم نہیں دتا کوئی بات نہیں انہاں دا قیمتی سا ٹائم انہاں دا بہت قیمتی ہے ساڈے کول ٹائم تھوڑا ہے اسی کسے ساتھی امتحان نہیں لینا چاہتے تے باقی گل ہے کہ رسیداں والے بھی موجود نے الحمدللہ ہر بندہ رسید کٹا کے جاوے اپنا جی اور نال اپنا نمبر لکھوا کے جاوے رسید دے اتنے تاکہ واپس میسج بھیجیا جائے کہ تہاڈے پیسے فلاں مادے چ خرچ ہو چکے نے اللہ تعالیٰ قبول و منظور فرمائے انشاءاللہ جنہاں نے حاجی صاحب کرنے نے اللہ دی مہربانی نال چپ کیتے امید رسیداں کٹا کے بھی انشاءاللہ اللہ دے فضل بر گئے میری طرف اعلان ہے اگر کوئی بندہ مینوں پیسے دے وہ رسید کٹائے گا تے حساب کل لے سکتا ہے اگر سیز نہیں کٹائے گا میرا دل کرے دیواں میں دل کرے گرسے میں رون نہ دیواں اور میری انتظامیہ دا بندہ کوئی کسے بندے نو کوئی روپیہ یا گلے چ پائے گا اندا تو گلیاں دا انتظام ہو جائے گا یا گلیاں چ پائے گا یا چوری چ پائے گا یا اودی رسید کٹائے گا تے پھر گلے تے پیسے دی او دا بھی پائی پائی ساڈی پوری انتظامیہ دے سامنے گلا کھولیا جائے گا پیسے پوری انتظامیہ دے سامنے گنے جان گے اور جدوں دل کرے جڑا بندہ حساب لوے لیکن بغیر رسید تو جڑا بندہ پیسے سانو فڑائے گا میری انتظامیہ نو مینوں جڑا رسید لے کے دے گا میری انتظامیہ جو 100 سال بعد بھی انشاءاللہ ساڈے مرن تو بعد بھی حساب پوچھ سکدا ہے کہ میں قاری صاحب تو رسید لئی سی وہ مینوں حساب دسو کہ پیسے میرے کتھے درج نے تے کتھے خرچ ہوئے نے اللہ تعالی قبول و منظور فرمائے میرے حاجی رانا محمد طارق صاحب میرے جناب جتنے بھی احباب دوست تشریف لائے نے میں سارے نو ویلکم کہنا بہت اچھی سوچ ہے میرے دوستاں دی اور بہت ہی عزم ہے کہ اس یونیورسٹی نو سانو چاہیے سی 100 سال پہلے شروع کر دے دیکھو نہ بڑیاں ہوندیاں تے زیادہ ہیں جی دوسرے لوگ برزائی اور انہاں دے ہم نوا مسالک دے لوگ پہنچے ہوئے نے تواڈے جڑے نیک پتگی پرہیزگار اللہ دے ولی بے شک نواز شریف جتنا مرضی بھڑا ہوئے جتنا مرضی گندا ہوئے زرداری جتنا مرضی غلط ہوئے لیکن زرداری جدو صدر بنے گا وزیر اعظم بنے گا یا عمران خان بنے گا آپ جتنا مرضی کریکٹ ہوئے شہباز شریف نواز شریف لیکن وہ نہیں چاہتے کہ ساڈے افسر غلط ہون وہ آپ پاوے جن مرضی غلط ہون لیکن افسر چاہندے نے ایماندار دیانتدار اللہ دے ولی رشوت تو پاک رہنے والے مسلمان تے مومن قسم دے افسر ہر حکمران ہی جاندا ہے اس واسطے انشاءاللہ ملک دے خیر خواہ اور پوری یونیورسٹیاں نال ساڈی اس یونیورسٹی دا الحاق اللہ دی مہربانی نال پورا نظم پاکستان دے نظم دے مطابق اسی چلاواں گے پاکستان سو اسی رجسٹرڈ کرا چکے ہیں ادارہ الحمدللہ پاکستان دے نوٹس پاکستان اپنی سیکورٹی اپنی ہر قسم دا تعاون بھی انشاءاللہ اسی لواں گے ہر سیاسی بندے کولوں ہر دوسرے تیسرے بندے کولوں اور جناب حکمرانہ کولوں بھی اسی انشاءاللہ تعاون لواں گے اور انہاں دے نال اٹیچ رہ کے اپنے ملک دی بھلائی واسطے اپنی عوام دی بھلائی واسطے اسی انشاءاللہ ساڈا ادارہ کوشاں رہے گا اللہ سارے حصہ پاوے اور سارے دوست تن من تھن دی دھڑ دی بازی لا دین میری روحانی ماں بہناں جتھے میں اعلان کرنا اللہ دے فضل نال زیورات پیش کر کے جاندیاں نے اللہ دی مہربانی نال ایتھے کوئی میری بہن 7 تولے کوئی 1 تولہ کوئی ادھا تولہ کوئی ماشا سرسائی جتنا زیادہ 10-10, 20-20 تولے پتہ لگتا ہے جی ڈاکو لٹ کے لے گئے فران گھر دے وچوں یعنی 90 تولے سونا اے جی 150 تولہ سونا لٹ کے لے گئے ادھر 150 چوں 1 تولہ بھی نہیں آتا ہے مولانا عبداللہ سار کہندے نے کل چادرا لئی ہوئی کافی سالوں کی گل ہے گڈی چ بس چڑ گئے بس چڑے تو وہ کہندے نے یار سانو 100-100 روپیہ چاہیے کرائے واسطے یار دے دیو سانو کسی نے روپیہ نہ دتا انہوں نے این چادرا پرہ کی کلاشن تان لیا ہے جی پھر جناب اتوں 1-2 لاکھ نکل آیا اسی ویلے اسی ویلے اس واسطے یہ اللہ دے گھر واسطے دین واسطے ساتھیو ہاں جی بہت زیادہ کوشش کرنی ہے خوشی نال تعاون کرو گے اللہ سونا پھر اتنا ہی زیادہ ڈبل تربل کر کے تمہیں دے دے گا اللہ دے فضل نال جس طرح اسی تہاڈی عزت اور احترام اور لحاظ نال کیتا ہے تمہیں زیادہ آزمایا نہیں زیادہ وقت نہیں تہاڈا لیا 35 منٹ ہن کو خطاب نہیں ہوندا تہاڈے کہن تے اسی کچھ لیٹ جمعہ شروع کیتا ہے پھر تھوڑا جا 35 منٹ 40 منٹ بیان خطبے سمیت ہو گیا
اور اس تو بعد جناب اسی جماعت کھڑی کر لگے ہاں کوئی ازمایا کوئی لمبا لمکایا نہیں کوئی جناب نو ازمائش وچ نہیں پایا اللہ دے فضل نال سانو امید ہے کہ جڑا ایتھے ایک ویری آئے گا بار بار آئے گا ہمیشہ آئے گا جڑا ایک ویری تاں ہاں جی 5 10 20 ہزار 50 ہزار کر کے جائے گا کو تو انشاءاللہ لاکھ بھی 50 لاکھ بھی کرے گا 2 لاکھ بھی کرے گا انشاءاللہ جدو کم ہوندا دسے گا اور ویکھن گے آپ حساب و کتاب بالکل صاف شفاف رہے گا انشاءاللہ ہمیشہ ساڈے انتظامیہ دے کول میرے کول ایک پیسہ نہیں رہنا میں جو میرے کول آنا ہے میں دے دینا ذاتی ہونا ہے وہ بھی دے دینا اور جناب جو دوستاں نے مینوں دینا ہے وہ بھی میرے کول رسید لاون وہ بھی پہنچا دیاں گا انتظامیہ تک حساب انتظامیہ دا انشاءاللہ صاف شفاف رہے گا اللہ تعالیٰ تہاڈے اور میرے اس بہت نیک مقصد نوں اللہ کامیابیاں نال امکنار فرمائے بعد دعا کران گے اللہ تعالیٰ سانو ساری غیبی مدد کرے اس مسئلے دے اندر ملو بھائی سب اللہ اکبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم اللهم صل وسلم على سيدنا الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله
الله اكبر. الله اكبر. دعا کریے سارے ساتھی، دعا تو پہلے کوئی بندہ نہ اٹھے اپنی جگہ تو. الحمدللہ ارجنٹ سانو جیڑی ضرورت ہے 7000 مسلے، یعنی مسلے دی جگہ 7000 پورے ہون تے انشاءاللہ فنڈ پورا ہو جائے گا، اور 2 لاکھ اٹھا دی ارجنٹ ضرورت ہے. ہے جی، اسی طریقے نال جناب سارے دوست اس معاملے دے اندر اپنے اپنے طور پہ ہر بندہ تک دعا فرمائے، اللہ تعالیٰ قبول فرمائے گا. ہے جی بھائی، ساتھی ادھر ادھر نہ کہندے نے جان، ساتھیاں نوں کھانا ایتھے ہی ملے گا انتظامیہ دی طرفوں آ گئے، اور جڑے تسی ہاں جی ماشاءاللہ باقی اپنے اپنے انتظامات تے اپنی اپنی جگہ تے دوست سارے دے سارے نا ہاں جی الرٹ ہو جاؤ، اپنا سارا پورے انتظامات نوں کنٹرول کرنا ہے. ساتھی تو باہر نہ جان کہندے نے کھانا ایتھے ہی ملے گا، جڑے جانا چاہن گے انہاں نوں بھی باہر نکلدے ہن، رستے تو علاوہ کوئی باہر نہ نکلے، جتھوں رستے چ داخل ہوئے کوئی بندہ رسیاں نوں پھلانگ کے ادھر ادھر سجے کھبے نہ جاوے، صرف رستے تو ہی باہر نکلو گے، اور رستے چو دوستاں نوں جاندے ہویاں نوں کھانا ملدا چلا جائے گا. ہے جی کئی دوست ایسے ہون گے جنہاں نوں ڈبیاں چ، کئیاں نوں شاپراں دے وچ، جڑے باقی بچ جان گے انہاں نوں اتھے بٹھا کے کھلا دیتا جائے گا. تے ساتھی ادھر ہی رہن، پنڈال چوں نکلدے نوں میرا خیال انہاں نے انتظام کیتا ہے کہ ساتھی کھانا چاڑ کے تانوں دین گے، جس طرح بھی دین گے. ہے جی انہاں دے وچ الحمد لله علي الذات عظيم الصفات سميع السماعات. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. يا إله العالمين يا أرحم الراحمين سڑے صغيرا كبيرا گناہ معاف فرما. اللہ جی پریشان حال بندیاں پریشانیاں دور فرما، جتنے بھی بیمار نے اللہ سب نو شفا عطا فرما، جتنے بھی میرے والدین سماعت جنہ جنہ دے والدین بہنا بھائی جو جو فوت ہوئے اللہ سب نو بخش دے، سارے دیاں قبراں نو جنت دے باغ بنا. کلے کلے دا نام نہیں لیا جاندا، اللہ سارے واسطے دعا کرنے ہاں. اللہ ہن تو لے کے اللہ آخری انسان تک یا پہلے انسان تک جو جو تیرے کول آندے جان اللہ سارے مسلمانوں نو معاف فرما دے، اللہ سارے دے درجات بلند فرما دے، سارے دے قبراں نو اللہ جنت باغ بنا دے. یا اللہ اللہ سونیا تین دے دارے جتے جتے قائم نے اللہ انہاں نو کامیابیاں نال ہمکنار فرما. اللہ سونیا جامع اسلامیہ وی ماشاءاللہ 40 لاکھ روپے خرچ ہویا، الحمدللہ اُتے واسطے پارٹیاں تیار ہو رہی نے، اللہ ان وی دن دگنی رات چوگنی ترقی دے. اے بڑی جگہ سی، بہت بڑا مرکز، ایتھے ادنا طالب علم خود ڈیرے لا چکے آ. اللہ اپنی رحمت نال غیب دے خزانے چ ساڈی مدد فرما، ساڈی حیثیت نالوں کم وڈا اے. اللہ جے تو اپنے بندیاں نوں تھوڑا جا پختہ ذہن عطا فرما دے وے، کچھ تھوڑا بہتا، حالانکہ اپنے کماں تے کدھر 10,000 50,000 لکھاں دی فٹیک پی جاوے او وی نکلاں دے نے، اللہ تیرے دین واسطے وی اتنا کہ ذہن بن جاوے کہ ہر بندہ کوشش کرے میں جتھوں
اتھوں بھی لے کے آواں کسے دے ترلے کرنے پین منتاں کرنیاں پین یا حکم دینا پوے کئی ایسے دوست ہوندے نے جنہاں تے آرڈر ہی چل دے اللہ ایک ایک مصلے دی جگہ دا انتظام 5,000 روپے کر لین اللہ تیری رحمت ہوئے گی کم آسان ہو جان گے پھر بھی ایک ایک مصلے دی جگہ دے پیسے ہون گے بہت بڑا چار 5 کروڑ 7 کروڑ ایتھے لگ کے محل بن جائے گا اللہ اپنے بندیاں دی غیبی مدد فرما اللہ سارے نے جنہاں نے تعاون فرمایا ہے تعاون فرمان دا ارادہ کیتا ہے اللہ سنے انہاں دے مال رزق اندر آل اولاد اندر گھر بار اندر کھیتیاں باڑیاں فصلاں دے اندر مال ڈنگراں ٹھوراں دے اندر برکتاں ہی برکتاں عطا فرما اللہ اپنے بندیاں نال راضی ہو جا جتنے دوست آئے کلے کلے دا نام نہیں لیا گیا ہر چہرہ ہی تقریباً میرا واقف میں ناماں تو ہی واقف ہاں مگر اللہ سونیا ان سارے دے نام لینا مقصد نہیں اللہ سارے تے تیرا انعام ساڈا مقصد ہے سب تے انعام فرما دے سارے تے رحمتاں نادر فرما دے سارے دیا دل دیا نیک تمنا پوریا فرما دے اللہ جو دلاں چ نیک ارادے نے سارے دے سارے ہی پورے فرما سب نال راضی ہو جا اللہ پھر دعا کرنے اس یونیورسٹی الحرمین یونیورسٹی دن دگنی رات چوگنی ترقی عطا فرما ایک وقت آوے پوری دنیا دے اندر ہر شہر دے اندر یہ دے نال دی کہ یونیورسٹی لانچ ہوئے تاکہ غریباں گھراں دے غریب بچیاں دی بھی سنی جائے اللہ سنیا نیک لوگ جدوں باغ دور سنبھالن گے جی انتظامات دی افیسر بھرتی اللہ سنیا تیرے غریباں دا مزید بھلا ہوئے گا اللہ سڑے نیک اور اس جناب الحرمین ویلفیئر سوسائٹی دا رجسٹرڈ ادارہ جو رجسٹرڈ ہو چکے رجسٹریشن ساڈے کول موجود ہے یہ دا جناب الحرمین یونیورسٹی دا وقف نامہ جامع مسجد الحرمین گلشن حرم دے اندر وہ وقف نامہ ساڈے کول موجود ہے اللہ اپنی رحمت نال ہن اے دے بعد ساڈی مدد فرما اللہ جگہ لیندے رہیے پیسے ادا کردے رہیے وقف کراندے ہی رہیے اللہ تیرا بہت بڑا ایک گلشن تیار ہو جائے دینی تعلیم نال عصری دور حاضر دی تعلیم دا ادارہ اللہ اپنی رحمت نال غریباں دی سن لے ساڈے نیک عزائم پورے فرما دے ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي سنتاں تو بعد ساتھی بھائی کھانا کھا کے پھر جاؤ گے انتظامیہ والے پوری رپورٹ نہیں تسی دیندے کھانے دی سارا کھانا پیکنگ وچ موجود ہے ڈبیاں اور شاپراں دی شکل اندر تے او سارے نو پیکنگ وچ سارے دوستاں نو کھانا ملے گا کوئی ایتھے بیٹھ کے کھانا کھان گے پیکنگ والا ہی کھان گے پاویں ایتھے پھر پانی دا بیٹا انتظام کریا جائے ہاں جگ پہنچ جان پانی پہنچ جان ٹپ بھر لو ہاں جی برف نال ٹھنڈے کر لو سارے جلدی کر لو 2-4 منٹاں وچ انتظام مکمل ہو گیا ماشاء اللہ ٹھیک ہے جزاک اللہ Thank you.